شاہ صاحب عنایت اللہ شاہ صاحب مد ظلہ العالی دامت برکاتہم العالیہ سرگوتھے دے جتھے میٹنگ ہوئی تے اتھے سارے علماء ہن کٹھے ارلے پرلے سرحد دے مطلب چواں صوبیاں دے آل پاکستان گل سمجھ آتی پئی حضرت شاہ صاحب کھڑے ہو گئے انہوں نے آخیا بھائی علماء سارے کٹھے ہو میرے حضرت مولانا حسین علی صاحب وہاں بچنا والے رحمت اللہ علیہ انہاں دا جڑا مذہب ہے اسے دے نام دے اتے اگا جماعت پئی چل دی ہے اشاعت التوحید و سنہ لہذا سن لو میریاں لتاں قبر چن پتہ نہیں اتھوں ہی موت اگا ونجن دے سی یا نہیں مرن تو پیچھے ایسا سوال خدا دے جواب نہیں دے سکتے اس واسطے ساری پوری پاکستان دی جمعیت اشاعت التوحید و سنت دا اے مسلک ہے کہ جیڑا شخص موئے ہوئے بندے دے بارے دے اندر انبیاء ہوئن یا اولیاء اے آکھے جو اے سن دن تے ہمیشہ سن دن تے جدا ون کے سڈ مرائے سن دن او شخص مشرک تے کافر تے دائرہ اسلام چوں ہارے جے جیڑا شخص نو پسند ہے ساڈی جماعت چ رہے نہیں تے نکلے تے دفع ہوئے نعرہ تکبیر اللہ شاہ بخاری محمد سید ملتانی سارے اساں ہاتھ کیتے تے اپنا ساڈے عزیز امداد اللہ شاہ صاحب ہی میرے نال بیٹھے ہیں ساڈے پیچھے تے گیٹیاں مرڑے دن نہ بہ کے ہے انج ہو گیا تے انج ہو گیا تے انج اٹھے اونج ہو گیا انج نہ اٹھے سارے مولوی ہاتھ تے کیتے کمال ہے بھئی جڑے کوڑے ہن او بھی ہاتھ جڑے اگے پیچھے آتے نہیں تے نہیں او بھی میرے نال ایک بیٹھا مولوی صاحب میں او دا نام نہیں لیندا آپے جڑے وچ آن بوجھ ہوئے سن او این کیتے میں کہا اونچا کر اونچا کر ہاتھ او کچا کچا ہسے ہی صحیح تے ہاتھ ہی ٹونگ لیتو ہوتا ہاں اللہ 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 وہ تو میٹنگ چو تے گئی سوات چ مینگورا چ صوبہ سرحد چ اتھے شاہ صاحب نے تے باقی امیراں نے اعلان کر دیتا کہ جیڑے لوگ اس مسلک دے نہیں ساری جماعت نال انہاں دا تعلق کوئی ساری جماعت دی میٹنگ وچ نہ آوے جس گندے رسول دا اے عقیدہ نہیں جڑا بیان کیتا گیا ہے اللہ کریم دا اے پاک پاک نسخہ قرآن مقدس دا ایسا ہے کہ اگر اس دے ایک جملے دے خلاف ہی کوئی چھوٹا یا بڑا کرے اللہ پاک اس نو معاف نہیں کردا شاہ صاحب نے فرمایا بھائی ساڈے حضرت صاحب دا ساڈی جماعت دا اے عقیدہ تے مسئلہ کہ ہن اساں سنیا ہے بعد وچ بعض بندیاں نے آکھیا یار کوئی جو آکھے نا شاہ صاحب تا انج آکھیا جڑے او تو وڈے ہوئے تو وڈیاں دا دماغ خراب ہو گئی شیطانہ تیرا دماغ خراب نہیں تے انہاں دا خراب ہے جنہاں نو اللہ کریم نے خاندان رسول چو چنیا ہی اپنی توحید واسطے اللہ اللہ سب شیطانی ہاتھ کنڈے ان تتبعون الا رجلا مسحورا اللہ پاک فرماتا ہے میرے پاک پیغمبر دے امتیو اگلے پیغمبراں دیاں امتاں طرح بد آتیاں تساں نہ پہ کریا ہے کیوں جو میں تانوں رسول ایہو جیا دتا ہے جیڑا سر دی چوٹی تو لا کے پیر دی چیچی تے چھنگلی توڑی نری رحمت ہے لا دا حرف تے میرے پاک پیغمبر دی زبان چو نکل بھی نہیں سکدا بھلا جیہو جیا کوئی آوے ونجے جیہو جیا کوئی ظلم تے ستم دے تیر پہ ہمارے میرے پاک پیغمبر دی زبان چو اپنی امتی